بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا قوا أنفسكم وأهليكم نارا عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كل مولود يولد على الفطرة فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه أو كما قال النبي صلى الله عليه وسلم. تمام قسم دی تعریفات، تحمیدات اور تمجیدات، پاکیزہ و مبارک کلمات اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکت واسطے درود و سلام نبی مکرم رسول معظم رہبر دو عالم سرور دو عالم بدر الدجا شمس الضحا والی بطحا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات گرامی معزز سامعین حضرات، نہایت ہی پرفتن دور ہے، اس قدر فتنیاں دی بھرمار کہ جس دا اندازہ بھی نہیں لگایا جا سکتا۔ ایک مومن اور مسلمان آدمی نو اپنا ایمان اور اسلام بچانا مشکل ہو چکے، اس قدر فتنے، اور ہر بندہ اس فتنے دے دور اندر مہنگائی دے فتنے تو بھی محفوظ نہیں، اور ہر بندے دی کوشش اور کاوش ہے کہ میں کچھ اپنے مستقبل واسطے جمع کر لواں، اپنی اولاد واسطے کچھ بنا لواں، اپنا روپیہ پیسہ پونجی کوئی اپنا بینک بیلنس کر لواں۔ ہر بندہ اپنی کمائی نو محفوظ کرنے دے چکراں دے اندر مصروف ہے۔ اگر اللہ رب العزت نے مال دے دیتا ہے، دولت دے دیتی ہے، درم و دینار ریال ڈالر دیتے نے، تو ان دی حفاظت واسطے بڑے سارے اقدامات، ان دی حفاظت دے واسطے بینک اندر جائے گا، ان دی حفاظت واسطے سیکورٹی گارڈ نے ان دی حفاظت واسطے اپنے کول اسلحہ رکھے گا، دنیا دی دولت دی حفاظت واسطے بڑے سارے اقدامات نے، کوئی حرج نہیں۔ عقل مند انسان اقدامات کر دے ہی نہیں،
لیکن جو بندے دی اصل کمائی ہے اس کمائی دی طرف بندے دا دھیان اور توجہ ہی نہیں. جس دی حفاظت کرنی سی، جس دی حفاظت کرنے دے نال اینو دنیا اور آخرت اندر فائدہ ہونا سی، اس مال اس دولت دی حفاظت دی اینو کوئی پرواہ ہی نہیں. دنیا دا مال، دنیا دی دولت، یہ تو دنیا تے ہی رہ جانا ہے. لیکن جس دولت دی میں بات کرنا چاہنا، جس کمائی دی، جس مال دی میں بات کرنا چاہنا، اللہ اکبر، اس مال نو اگر محفوظ کر لیا نا تو دنیا دے اندر بھی فائدہ اور قیامت والے دن بھی فائدہ. وہ کمائی کیڑی ہے؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ نے فرمایا کہ بندے دی بہترین کمائی اس دی اولاد ہے. اولاد بندے دی بہترین کمائی ہے. لیکن اولاد دی طرف ساڑی توجہ نہیں. اولاد دی حفاظت کرنی سی. اولاد دی حفاظت تو مراد اس دی تعلیم، اس دی تربیت دا خیال رکھنا سی. لیکن اپنی اولاد دی تعلیم و تربیت حفاظت دی طرف توجہ نہیں، دنیا دے مال دی طرف بڑی توجہ ہے. اللہ اکبر. اور یہ بات بھی اپنے دل و دماغ اندر راسخ کر لو، اولاد سنور جائے تو پھر بھی ماں باپ ہی ذمہ دار نے، اور اگر اولاد بگڑ جائے تو پھر بھی ماں باپ ہی ذمہ دار نے. اور اللہ رب العزت نے نا قیامت والے دن اس ذمہ داری دے بارے سوال کرنا ہے. صحیح بخاری، صحیح مسلم، دیگر احادیث دیاں کتاباں دے اندر روایت موجود ہے. امام الانبیاء نے فرمایا، کلکم راع وکلکم مسئول. فرمایا ہر بندہ ہی ذمہ دار ہے، اور قیامت والے دن بندے کولوں ان دی ذمہ داری دے بارے سوال کیتا جائے گا. اللہ اکبر. اولاد بگڑے ماں باپ ذمہ دار، اولاد سنورے ماں باپ ذمہ دار. اور یہ والا جملہ کوئی میرا اپنا جملہ نہیں، یہ جملہ رسول پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ تے غور و فکر کرنے دے نال، نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ نو سمجھنے دے نال حاصل ہوئے. اللہ اکبر. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب انہوں نے بھی اپنی اولاد دی تعلیم و تربیت دی فکر، اور اللہ دے انبیاء، اللہ دے نبیاں دی سیرت پڑھ کے دیکھ لو، انہوں نے بھی اپنی اولاد دی تعلیم و تربیت دی بڑی فکر. کیونکہ یہ مسئلہ کوئی معمولی مسئلہ نہیں، یہ مسئلہ بڑا ہی اہم مسئلہ ہے، نہایت ہی اہم ترین مسئلہ ہے. اسے واسطے تے اللہ رب العزت نے قرآن مجید اندر جدو تربیت اولاد دی تعلیم تربیت دا تذکرہ کیتا ہے نا، تو ایمان والیاں نو مخاطب کیتا ہے. اور قرآن مجید اندر جدو بھی اللہ رب العزت نے کسی اہم مسئلے دا تذکرہ کیتا ہے، کسی اہم بات دا تذکرہ کیتا ہے، تو اہل ایمان نو ہی خطاب کیتا ہے. ویسے تھی اللہ دی ہر بات ہی اہم ہے نا، اللہ دا ہر حکم ہی اہم ہے، لیکن اہم ترین احکامات، اہم ترین مسائل وچوں جدو اہم ترین بات دا تذکرہ کیتا ہے تو اہل ایمان نو مخاطب کیتا ہے. آؤ اللہ دے قرآن تو بات نو شروع کرنے ہیں. اللہ پاک نے اپنے قرآن کریم اندر اعلان فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایہا الذین آمنوا هل ادلکم علی تجارت تنجیکم
من عذاب علیم۔ اللہ پاک نے جہاد دا تذکرہ کیتا، اللہ پاک نے اہل ایمان نو مخاطب کیتا، اہل ایمان نو خطاب فرمایا، اور اللہ پاک نے جدو درود و سلام دا ذکر کیتا ہے نام، ادوں بھی اللہ پاک نے اہل ایمان نو مخاطب فرمایا۔ اللہ فرماندے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ پاک نے جدو رمضان المبارک دے روزیاں دا تذکرہ کیتا، اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ کدھر اللہ پاک دا قرآن بولے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ کدھر اللہ پاک نے فرمایا ایھا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فاسعوا الى ذکر اللہ وذروا البیع۔ کدھر اللہ پاک دا قرآن بولے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ جدو بھی اللہ پاک نے کسی اہم بات دا تذکرہ کیتا ہے نا ایمان والے رو مخاطب کیتا، اللہ اکبر، اللہ اولاد دی تعلیم و تربیت دی باری آئی تو اللہ پاک دا قرآن بولے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ ایمان والےو خود بھی جہنم دی اگ کولوں بچ جاؤ، اپنے اہل و عیال اپنے بیوی بچیاں نو بھی جہنم دی اگ کولوں بچا لو۔ اللہ اکبر، اللہ کی معنی ایمان والےو خود بھی قرآن و سنت دے پابند بن جاؤ، اپنی اولاد نو بھی قرآن و سنت دا پابند بنا دیو، اپنی اولاد نو بھی قرآن و سنت عمل کرنے والا بنا دیو، خود بھی عقیدہ توحید نو اختیار کرنے والے بن جاؤ، اپنی اولاد نو بھی عقیدہ توحید سکھلا دیو، خود بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کرنے والے بن جاؤ، اپنی اولاد نو بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کرنے والا بنا جاؤ، خود بھی پختہ نمازی بن جاؤ، اپنی اولاد نو بھی نمازی بنا جاؤ، خود بھی جہنم دی آگ کولو بچ جاؤ، اپنی اولاد نو بھی جہنم دی آگ کولو بچا لو۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ ایمان والے خود بھی جہنم کو لو بچ جاؤ، اپنی اولاد نو بھی بچا لو۔
خود بھی قرآن و سنت دے پابند بن جاؤ اور اپنی اولاد دی بھی تربیت ایسی کرو، قرآن و سنت دے مطابق تربیت کرو تاکہ وہ بھی جہنم دی آگ کولو بچ جان۔ اللہ اکبر اللہ۔ اولاد دا ذمہ دار والدین، اگر اولاد سمر دیے پھر بھی ماں باپ ذمہ دار نے۔ اگر اولاد بگڑ جائے، نشئی بن جائے، ڈاکو اور چور بن جائے، بدکار بن جائے تے ماں باپ ذمہ دار نے۔ ہاں میرے بھائی، یہ جملہ سخت ضرور ہے لیکن یہ جملہ میرا جملہ نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث وچوں اس جملے نو حاصل کیتا ہے۔ آؤ ذرا حدیث مبارکہ آپ دے گوش و گدار کر دیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے ہی پیارے ساتھی بیان کر دے نے کہ امام الانبیاء نے فرمایا، بدر الدجا نے فرمایا، شمس الضحیٰ نے فرمایا، والی بطحا نے فرمایا، سارے نبیان دے امام نے فرمایا۔ امام الانبیاء رسول پاک صلی اللہ علیہ وسلم آپ دا ارشاد گرامی، آپ نے فرمایا کل مولود یولد علی الفطرہ، ہر بچہ فطرت تے پیدا ہوندا، ہر پیدا ہون والا بچہ اسلام تے پیدا ہوندا۔ کل مولود یولد علی الفطرہ، ہر پیدا ہون والا بچہ دین اسلام تے پیدا ہوندا ہے۔ فَأَبَوَاهُ يُحَوِّدَانِهِ أَوْ يُنَصِّرَانِهِ أَوْ يُمَجِّسَانِهِ۔ امام الانبیاء نے فرمایا دے ماں باپ نو یہودی بنا دین یا عیسائی بنا دین یا اپنی اولاد نو مجوسی بنا دین، اے امام ماں باپ تے جناب والا ڈپینڈ کردہ۔ اے بات والدین تے منصر نام، جمیں دی تربیت کرنگے بچہ اومیں دائی بن جائے گا۔ جدو پیدا ہوندہ ہے ادو تو دین تے اسلام تے پیدا ہوندہ ہے، معصوم ہوندہ ہے، گناہاں تو پاک ہوندہ ہے۔ اللہ اکبر اللہ۔ تے ماں باپ پھر جس طرح دی رہنمائی کرنگے، جس طرف رخ کرنگے اس طرح بچہ جائے گا۔ اللہ اکبر۔ اور میرے بھائی اس بات نو ذرا اپنے دل و دماغ اندر جگہ دینا کہ ماں باپ ذمہ دار نے، اولاد بگڑ جائے اللہ اکبر اللہ، نہ گلے کریا کر اپنی اولاد دے، نہ شکوے کریا کر، نہ رویا کر کہ میری اولاد میری گل نہیں من دی، میری اولاد میری بات نہیں من دی، میری اولاد میں نو اکھاں دکھان دیئے، میری اولاد جناب میں نو گالیاں دے دیئے، میری اولاد میں نو پوچھے دی نہیں، میری اولاد میرے سامنے کھڑی ہوں دیئے۔ اللہ اکبر۔ نہ گلے کریا کر، نہ شکوے کریا کر، جدو تیری اولاد تیرے سامنے کھڑی ہوئے گی، جدو تیری اولاد تیرے مقابلے اندر آئے گی، جدو تیری اولاد تیرے خلاف جناب تیرے خلاف باتاں کرے گی، ادو یاد رکھیں تیرے کولوں غلطی ہوئی ہے، ان دی تربیت نہیں کی تھی۔ اپنے مالک کو اپنے پروردگار کرو، غلطی دی معافی منگی، یا اللہ میں نو معاف کر دے، میں دی تربیت صحیح نہیں کر سکیا۔ اللہ اکبر اللہ۔ فَأَبَوَاهُ۔ اور یاد رکھنا کوئی باپ ہی ذمہ دار نہیں، کوئی ماں ہی ذمہ، بلکہ دونوں فَأَبَوَاهُ، ماں باپ دونوں ذمہ دار نہیں۔ بچے دیاں آدتاں خراب ہو جانا تے پھر ماں باپ دے کھاتے تے پیو ماں دے کھاتے اندر پاندہ ہے۔ ماں کہندی چاچیاں تے گیا ہے تے پیو کہندہ مامیاں تے گیا ہے، ایک دوسرے تے الزام، ایک دوسرے دا نام بدنام کر دینے۔ اور نہیں، نہ چاچیاں دا قصور ہے نہ مامیاں دا قصور ہے، تیری اولاد بگڑ جائے قصور تیرا ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی حدیث آپ نے فرمایا فَأَبَوَاهُ، ماں باپ ذمہ دار نے، یُحَوِّدَانِهِ، اپنی اولاد نو یہودی بنا دے۔ دیکھو نا بچے دی کٹنگ کروان واسطے جاننے ہیں نا اسی تے کی جا کے کہنے ہیں، دیکھو ذرا تربیت، چھوٹا جہا بچہ ہے حجام نو جا کے کہنے ہیں ذرا اندی کٹنگ کر دے تے پیالہ کٹنگ کرنی ہے، کوئی کہندہ فوجی کٹنگ کرنی ہے،
کوئی کہندا ہے تھلو تھلو اس طرح لگا دے اوپر اوپر وار رہن دے گرمی بڑی ہے اوہ بتلا اپنے بیٹے دی کی تربیت کر رہے ہیں تیرے کو لو اے نہیں کیا جاندہ سی کہ جناب اس دی کٹنگ سنت دے مطابق کرنی ہے ان دے وال اکو جے کٹنے نے اللہ اکبر اللہ تو تے تربیت خود اپنے بچے دی غلط کر رہے ہیں انہاں نو یہود و نصارہ دے سبق پڑھا رہے ہیں تو کہندہ نا سنت دے مطابق کٹنگ کرنی ہے پھر پتہ چلدا بچے دے دل دماغ اندر بھی یہ بات بیٹھ دی کہ میں جیڑا بھی کم کرنا ہے سنت دے مطابق کرنا اللہ اکبر امام الانبیاء نے فرمایا رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَابَوَاهُ ماں باپ یُحَوِّدَانِهِ اپنے بچے نو یہودی بنا دین او یُنَصِّرَانِهِ اپنے بچے نو عیسائی بنا دین او یُمَجِّسَانِهِ یا اپنی اولاد نو مجوسی بنا دین ماں باپ ذمہ دار اللہ اکبر اللہ فکر کریا کر اپنے بیٹے دی فکر کریا کر اپنی بیٹی دی اپنی اولاد دی تربیت اپنی اولاد دی تربیت دی فکر کر اللہ دی قسمیں اپنی اولاد دی فکر کرنا انبیاء دی سنت اپنی اولاد دی تربیت دی فکر کرنا اللہ اکبر اللہ نیک لوگاں دا شیوا دیکھو نا ذرا مولانا ابو الملک مولانا عبد الملک مجاہد حفظہ اللہ تعالی انہوں نے نام اپنی کتاب تے اندر ایک واقعہ لکھے تے بڑا پیارا واقعہ کہنے لگے ایک بہت بڑے محدث انہاں دا بیٹا نا جناب ایک جنگ دے اندر گرفتار ہو گیا کافران دی قید اندر آ گیا تے بڑے پریشان لیکن پریشانی سب تو بڑی پریشانی کی ہے اے سوچ دے نے ہائے میرے بیٹے دی نماز دا کی بنے گا میرے بیٹے دی نماز دا کی بنے گا میرا بیٹا نماز کی میں پڑھے گا میرا بیٹے انہوں نماز دے وقت دا کی میں پتا چلے گا اللہ فکر بڑی ہے اے جناب والا محدث اے بندہ اللہ دا نیک ولی اللہ دا ولی بندہ اللہ دا نیک بندہ اپنے بیٹے دی یہ فکر لے کے پہاڑی دے اتے چڑھ دا جدو اذان دا وقت ہو جاندہ نماز دا وقت ہو جاندہ پہاڑی دے اتے چڑھ دا تے اپنے بیٹے نو آواز دیندہ بیٹا نماز دا وقت ہو گیا ہے نماز پڑھ لے ظہر دا ویلا عصر دا ویلا مغرب عشاء دا وقت فجر دا وقت پہاڑی دے اتے چڑھ کے آواز دے رہے آئے بیٹا نماز پڑھ لوی نماز دا وقت ہو گیا یہ آواز جدو دین دائے تے نال بعد اندر رو کے رب دے سامنے دعا بھی کر دائے اللہ سونے میرے کولو جو کچھ ہو سکتا سی میں کر لے آئے اللہ جو کچھ ہو سکتا سی کر لے آئے اس میری آواز نو میرے بیٹے تک پہنچا دے میرے کو لو جو ہو سکتا سی نا میں کر لیا اللہ ہونگے تیرا کام میں میری آواز نو میرے بیٹے تک پہنچانا اللہ اکبر مہینہ 2 مہینے جتنی دیر بھی کفار دی قید اندر رہا بیٹا جدو رہا ہو کے آیا نا تے باپ نے سب تو پہلے اے نہیں سوال کیتا پترا 10 انہاں نے ظلم کتنا کیتا ہے اے نہیں پوچھیا بیٹا 10 انہاں نے تشدد کتنا کیتا ہے کیویں تیری زندگی بسر ہوئی کیویں تیرے رات اور دن گزر دے رہے نہیں سب تو پہلے جڑا سوال کیتا ہے فرمایا کہنے لگا بیٹا مینو اے 10 تیری نماز دا کی بندا رہے اسی کدی اپنی اولاد دی نماز دی فکر کی تھی کدی اتنا اپنی نماز دی اپنی اولاد دی نماز دی پرواہ کر دینا تے اولاد 5 وقت دی پختہ نمازی تے بچہ جواب پتا کی دیندہ ہے کہندہ ابا جی پتہ نہیں کی وجہ ہے جدو نماز دا وقت ہوندہ سی نا تے میرے کناں اندر نا توڑی آواز پہندی سی کہ بیٹا نماز دا ٹائم ہو گیا نماز پڑھ لے تے میں فوراً نماز دی تیاری کردہ اور پھر نماز پڑھ لیندہ اللہ اکبر
اور میرے بھائی اولاد دی فکر کرو، اولاد دی پرواہ کرو، ایویں نہ چھوڑ دیو۔ رات نو لیٹ آئے پوچھیا کرو بیٹا کیوں لیٹ آئے ہو، وجہ کیا ہے، سبب کیا ہے۔ رات کے 10 بج چکے ہیں، 12 بج چکے ہیں، 1 اور 2 کا وقت ہو چکا ہے، تو کہاں تھا، تیری رات اتنی کہاں بسر ہوئی ہے۔ سوال کیا کرو، پوچھا کرو اپنی اولاد، کیونکہ قیامت کے دن اللہ نے تم سے اس بات کا سوال کرنا ہے۔ اللہ اکبر۔ بیٹی کے پاس موبائل آ جائے پوچھا کرو، سوال کیا کرو بیٹا موبائل میں نے تجھے لے کر نہیں دیا، تیرے پاس موبائل کہاں سے آیا ہے، یہ بہترین لباس اور یہ سوٹ جو پہنا ہوا ہے میں نے لے کر نہیں دیا، بتلاؤ تو نے کہاں سے لیا ہے، کس نے لے کر دیا ہے۔ سوال کیا کرو، یہ تیری ذمہ داری ہے۔ اولاد سمر جائے ماں باپ ذمہ دار ہیں، اولاد بگڑ جائے پھر بھی ماں باپ ذمہ دار ہیں۔ اور اس سوال کرنا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا انداز تربیت ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا انداز تربیت ہے۔ اللہ ایک حدیث تو یہ بات میں کڑی، نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ بیٹھے رہے نا تے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کو پوچھیا آج کیڑا بندہ ہے جن نے روزہ رکھے ہے۔ سارے خاموش۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بولے یا رسول اللہ میں روزہ رکھیا ہے، کیڑا ہے جن نے مسکین نو کھانا کھلایا، کیڑا ہے جن نے آج جنازہ بھی پڑھیا ہے، کیڑا ہے جن نے آج بیمار دی بیمار پرسی بھی کی تھی۔ سارے خاموش۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے نے آنا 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 یا رسول اللہ میں جن نے جنازہ بھی پڑھیا ہے، مسکین نو کھانا بھی کھلایا ہے، بیمار دی تیمارداری بھی کر کے آیا۔ اس حدیث اندرو جتھے سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت انہاں دی عظمت اور شان دا جھنڈا بلند ہو رہا ہے، اتھے یہ بھی درس اور سبق ملتا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم دا اے انداز تربیت سی کہ آپ سے آپا نو پوچھیا کر دے اے نیکی دا کام کیتا ہی کہ نہیں، اے کنے کیتا، اے عمل کنے کیتا۔ تو بھی اپنی اولاد نو، اپنے بیٹے نو، اپنی بیٹیاں نو بٹھا کے پوچھیا کر بیٹا بتلاؤ نماز بھی وقت پر ادا کرتے ہو کہ نہیں، آج کتنی نمازیں پڑھی ہیں، ساری پڑھی ہیں، کتنی جماعت کے ساتھ، کتنی تکبیر اللہ کے ساتھ، صبح شام کے اذکار بھی کیے ہیں کہ نہیں، بتلاؤ فجر کے بعد قرآن کی تلاوت بھی کرتے ہو کہ نہیں۔ سوال کیا کرو اپنی اولاد سے، پوچھا کرو۔ اولاد جوان ہو گئی ہے، بچے جوان ہو چکے ہیں، آگے ان کی بھی شادیاں ہو چکی ہیں، لیکن تیرا فرض ہے، تیرا کام یہ ہے کہ تو اپنی اولاد سے پھر بھی سوال کرے کہ بیٹا بتلاؤ نمازیں وقت پر پڑھتے ہو۔ تیرا بیٹا دوسرے ملک میں ہے، فون پہ بات ہوتی ہے، جہاں تو اس کا حال چال پوچھتا ہے، کاروبار کے بارے میں ڈسکس ہوتی ہے، وہاں یہ بھی سوال کیا کر بیٹا نماز وقت پر پڑھتے ہو۔ تیری ذمہ داری ہے، اگر یہ ذمہ داری ادا نہیں کریں گا تو یاد رکھنا اللہ دے ہاں اولاد دا بھی مجرم ہے اور اپنے مالک اور پروردگار دا بھی مجرم ہے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ماں باپ انہوں یہودی بنا دیں، عیسائی بنا دیں، مجوسی بنا دیں۔ اللہ اکبر۔ دیکھو نا سیدنا یعقوب علیہ السلام اللہ دے نبی نے، اللہ دے پیغمبر، لیکن اولاد دی بڑی فکر لگی ہے۔ موت دا وقت قریب آ گیا تے اولاد دی فکر لگی ہے تے اپنے بیٹیاں نو نا جمع کیتا ہے تے سوال کر دینے۔ اللہ اکبر۔ اللہ پاک نے اپنے قرآن کریم اندر اعلان فرمایا، اللہ پاک نے فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی۔ سیدنا یعقوب علیہ السلام دے بیٹے بیٹھے نے اپنے بیٹیاں نو جمع کیتا، موت دا وقت قریب تے سیدنا یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو پوچھ دے اے میرے بیٹا مینوں دسنا میرے تو بعد عبادت کندی کرو گے؟ فکر ہے نا کدھرے میرے تو بعد میری اولاد عقیدہ خرابی نہ ہو جائے۔
اللہ اکبر، کاش تینوں بھی اس بات دی فکر ہوندی کہ میرے مرنے تو بعد کتے میری اولاد بے نوازی نہ ہو جائے۔ سیدنا یعقوب علیہ السلام پوچھ دے پہ نے اِذْ قَالَ لِبَنِيهِ مَا تَعْبُدُونَ مِن بَعْدِي، اے میرے بیٹو مجھے بتلاؤ میرے بعد عبادت کس کی کرو گے؟ میرے تو بعد عبادت کندی کرو گے؟ میرے تو بعد انج سمجھو نا، میرے تو بعد سجدہ کنوں کرو گے؟ میرے تو بعد رکوع کنوں کرو گے؟ میرے فوت ہو جان تو بعد تسی نظر و نیاز کندے نام دی دیو گے؟ میرے فوت ہو جان تو بعد تسی قیام کندے سامنے کرو گے؟ میرے فوت ہو جان تو بعد اپنا داتا مولا و مشکل کشا کنوں سمجھو گے؟ میرے فوت ہو جان تو بعد اللہ اکبر اللہ تسی اپنا دستگیر کنوں کہو گے نام؟ میرے فوت ہو جان تو بعد اپنا مالک اپنا پروردگار کنوں بناؤ گے؟ اللہ اکبر اللہ فکر لگیے نام، کاش تینوں بھی اپنی اولاد دی فکر لگ جائے کہ میرے تو بعد کدرے میری اولاد عقیدہ خراب نہ ہو جائے، میرے تو بعد کدرے میری اولاد اللہ پاک دی یاد تو غافل نہ ہو جائے۔ تو بھی پوچھیا کر رو پترو میرے تو بعد کندی عبادت کرو گے؟ میرے تو بعد قرآن دی تلاوت کرو گے کہ نہیں کرو گے؟ میرے تو بعد نماز پڑھو گے کہ نہیں پڑھو گے؟ میرے تو بعد اپنے مالک دی فرما برداری کرو گے کہ نہیں کرو گے نام؟ اللہ اکبر پوچھیا کرنا تیری ذمہ داری ہے۔ اللہ اکبر اللہ میں اپنے آپ نو اس ذمہ داری تو بے پرواہ نہ سمجھیا کر۔ اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا ونحن له مسلمون۔ سیدنا یعقوب علیہ السلام دے بیٹے جواب کی دیندے نے، ابا جی تھوڑے فوت ہو جام تو بعد اون دی عبادت کران گے جن دی عبادت تسی کر دے، جن دی عبادت سیدنا ابراہیم علیہ السلام، جن دی عبادت سیدنا اسماعیل علیہ السلام کر دے رہے، جن دی عبادت سیدنا اسحاق علیہ السلام کر دے رہے، جن دی عبادت ساڑھے آبا و جداد کر دے رہے، الہ واحدن، ایک ہی الہ، ایک ہی معبود، ایک ہی مشکل کشا، ایک ہی حاجت روا، ایک ہی بگڑی بنان والا، ایک ہی اولاد دین والا، ایک مالک ایک پروردگار دی عبادت کرانگے، اس اللہ تو علاوہ کسی اور دی عبادت نہیں کرانگے۔ اللہ اکبر اللہ میرے دوست اس واقعے تو اس آیت تو جتھے اور بڑیاں گلنا سمجھا دیاں اتھے اے بھی بات سمجھا دیئے کہ سیدنا یعقوب علیہ السلام نو اپنی اولاد دی فکر لگی ہے نا، اپنی اولاد دی فکر ہے۔ اللہ اکبر اللہ تے تینوں بھی اے ہوئی گل سمجھانا چاہ رہے ہیں، تو بھی اپنی اولاد دی فکر کر لے، اپنی اولاد دی جناب پرواہ کریا کر۔ اللہ اکبر اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بچہ جدو جناب بولن جوگا ہوئے چلن جوگا ہوئے نا، اللہ اکبر اللہ تے انہوں اچھے اچھے کلمات سکھلایا کرو نام، لا الہ الا اللہ کلمہ توحید سکھلایا کرو، عقیدے دیاں گلنا دسیا کرو۔ الرحمن علی العرش استوى، اپنی اولاد نو دسیا کرو کہ اللہ عرش دیا، اللہ ہر چیز اندر نہیں، اللہ ہر چیز اندر موجود نہیں، ہر جگہ تے نہیں، بلکہ اللہ ذات دے اعتبار نال عرش دیا۔ اپنی اولاد نو عقیدے دیاں گلاں دسیا کرو نا۔ اللہ اکبر اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث نا، اللہ اکبر اللہ اپنی اولاد نو چوڑ دے کولو بچن دی تعلیم دیو، بلکہ کئی تابعین دے بارے اللہ اکبر اللہ کئی محدثین دے بارے اے والی بات میں پڑھ رہا سا، اپنی اولاد نو سپیشلی طور پر چوڑ تو بچن دی تعلیم دیا کر دے۔ اسی تے چوڑ سکھانے ہیں۔ اللہ اکبر، بچے نو ڈرانا ہوئے چپ کرانا ہوئے نا تو کی کہنے ہیں؟ ماں کہن دیئے ڈوگی آ جائے گا،
کیٹو آ جائے گی، وہ دیکھو کیٹو آ رہی ہے، ڈوگی آ رہا ہے، خاموش ہو جو اے کیے اے جھوٹ سکھا رہے ہیں، اپنی گود اندر بٹھا کے اپنے بچے دی غلط تربیت کر رہے ہیں۔ اللہ اکبر، بڑا ہو کہ پھر وہ بزدلی بنے گا، مجاہد نہیں بنے گا۔ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بچہ جدو 7 سال دا ہو جائے نا تے انہوں نماز دی ترغیب تعلیم دیو، بلکہ سختی نال نماز پڑھاؤ، اپنی انگلی نال لگا کے مسجد اندر لے کے آ، اور جدو بچہ 10 سال دا ہو جائے فضربو، اگر نماز نہیں پڑھتا پھینٹی لگا کے انہوں نماز پڑھاؤ۔ فاضری بجاؤ، دین اسلام اندر کوئی حکم کوئی عمل ایسا نہیں اگر کوئی نہیں کردا تو انہوں زبردستی مار کے کروایا جائے، لیکن نماز ایک ایسا عمل ہے، فرمایا اگر بچہ نماز نہیں پڑھدا 10 سال دا ہو چکی ہے فاضری بو انہوں مار کے نماز پڑھاؤ۔ اسی کدی اس طرح کیتا ہے؟ بولو کسی نے ہمیں کیتا کدی کہ نماز نہ پڑھی ہوئے تے پھینٹی لگائی ہوئے، نماز کیوں نہیں پڑھی؟ اگر نہیں نہ کیتا تو پھر گلے نہ کریا کر، اولاد دے شکوے نہ کریا کر کہ میری اولاد میری بات نہیں مندی۔ جدو تو اپنی اولاد نو اپنے مالک دی اطاعت فرما برداری عبادت نہیں سکھلائی، تیری اولاد تیری فرما برداری کیویں کرے گی؟ اس مالک دی اطاعت اور فرما برداری سکھلاؤ گے تو اولاد تاڑی فرما بردار بنے گی نا۔ اللہ اکبر، اللہ۔ اولاد سمر جائے پھر بھی ماں باپ ذمہ دار نے، اولاد بگڑ جائے پھر بھی ماں باپ ذمہ دار نے۔ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے نا، امام الانبیاء نے فرمایا، رسول پاک صلی اللہ علیہ وسلم دار ارشاد گرامی فرمایا اذا مات الانسان انقطع عنہ عملہ۔ امام الانبیاء نے فرمایا جدو بندہ فوت ہو جاندہ ہے نا، جدو بندہ اس دنیا تو رخصت ہو جاندہ ہے، اندے عملان دا سلسلہ بھی منقطع، اندے عملان دا سلسلہ بند ہو جاندہ کٹ جاندہ، من سلاست سوائے 3 عملان دے 3 کمہ دے 3 عمل ایسے نے جنہ دا جو ثواب مرن تو بعد بھی جاری رہندا۔ اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صدقۃ جاریۃ، نمبر 1 صدقہ جاریہ، مسجد بنائی، مدرسہ بنوا دیتا، کدھرے جناب نہر کھدوا دیتی، کدھرے پانی دے انتظام کروا چھوڑیا، کدھرے جناب والا ٹینکی جناب کدھرے جناب موٹر لگوا دیتی، پمپ لگوا دیتا۔ فرمایا من صدقۃ جاریۃ، صدقہ جاریہ۔ دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او علم ينتفع به، فائدہ مند علم، فائدہ مند علم یعنی قرآن دا علم، حدیث دا علم۔ اللہ اکبر، ایتھے بھی ذرا تھوڑا جا انصاف کرے آجے، تھوڑا جا تقابل کرنا کہ دنیا دے علوم دنیا دے فنون سکھلان واسطے اپنی اولاد تے کنا خرچ کرنے آم، اور قرآن اور حدیث اپنے بچے نو پڑھان واسطے کنا خرچ کرنے آم۔ اولاد سکول نہ جائے تو ڈانٹنا ہے، خرچہ بند کرنا ہے، اور بچہ مسجد اندر نہ آئے تینوں پرواہی کوئی نہیں۔ اللہ اکبر، دنیا دے فنون سکھلان واسطے تو اپنی اولاد واسطے بڑا روپیہ پیسہ خرچ کرنا ہے، کدھرے جناب سواری دا بندوبست ہے، کدھرے ٹیوشنہ دا انتظام ہے، کدھرے جناب کوئی لے کے آ رہا ہے کوئی لے کے جا رہا ہے، وہ دنیا دے فنون حاصل کروان واسطے بڑا تم مستعد دیں، بڑی تیاری ہے۔ تے دین دا علم، قرآن اور حدیث دا علم، وضو طہارت مسائل سکھلان واسطے تو اپنی اولاد تے کنی کو محنت کیتی ہے، ذرا انصاف تے کر۔ بیالوجی کیمسٹری پڑھان والے نو 5,000 10,000 ایک مضمون دا دے رہے ہیں، قرآن پڑھان والے استاذ اور قاری نو کنے پیسے دے رہے ہیں، کنی ٹیوشن دے رہے ہیں، کدی اس بات تے بھی غور کیتے؟
इत्थे मुफ्ती काम चल जाए, अल्लाह अकबर, इत्थे कोशिश होंदी है मुफ्ती सारा काम हो जाए। ओ जनाब मुंह पाड़ के 10,000 मंग रहा है बायोलॉजी पढ़ाने वास्ते, 10,000 मंग रहा है केमिस्ट्री पढ़ाने वास्ते, 10,000 मंग रहा है जनाब रियाजी पढ़ाने वास्ते, ओनू सारे देना है। ते इत्थे मस्जिद अंदर कुरान पढ़ाने वाले नो और पैगंबर दी हदीस पढ़ाने वाले नो की दे रहे हैं? कदी इंसाफ ते कर, सोचते सही। ओ दुनिया दे फनून दुनिया ते रह जाने ने, अगर फायदा देंगे आखिरी सांस तक तेनू ज्यादा तो ज्यादा फायदा दे सकते ने। अल्लाह अकबर। लेकिन कुरान दा इल्म ते तेनू मरण तो बाद भी फायदा देगा, हदीस दा इल्म ते मरने तो बाद भी तेनू फायदा देगा। दस इंसाफ कर, कदी कल्ला बैठ के इस बात पे गौर करी, सोची जरा। अल्लाह अकबर। फिर गिले करना है औलाद मेरी गल नहीं मनदी। कुरान दा तर्जमा औलाद नू पढ़ाया, ओ तू अपनी औलाद नू वुजू दा तरीका, तहारत दा तरीका, गुसल दा तरीका ओ तू दसिया कि सूरह फातिहा दा माना ये है, आयतुल कुर्सी दा माना ये है, आयतुल कुर्सी दा मफहूम, सूरह फातिहा दा मफहूम, सूरह बकरा दा मफहूम कदी सिखलाया? क्यों गिले करना है कि मेरी बात नहीं बनती, मेरे अगों बोल दी है, मैनू अखा कट दी है, ए जनाब मेरी औलाद मेरी नाफरमान होगी। कारी साहब दुआ करो, वो कारी साहब की दुआ उथे की असर करेगी जदों तू ही अपनी औलाद की तरबियत अंदर 1000 गलती कर चुके हैं, तो ही अपनी औलाद की तरबियत नहीं की थी। अपनी औलाद की मजलिस का ख्याल रखा कर, किधरे मेरी औलाद की मजलिस खराब ना हो जाए। अगर औलाद की मजलिस खराब होगी ना तो फिर तेरी औलाद कदी भी संवर नहीं सकती। सैयदना नूह अलैहिस्सलातु सलाम दा बेटा, उनकी मजलिस खराब हो गई, दोस्त गंदे बन गए, नूह अलैहिस्सलाम दा बेटा बिगड़ गया। तेरे बेटे की मजलिस खराब होगी, तेरा बेटा नहीं बिगड़ेगा। ख्याल रखा कर मेरे बेटे दे मेरी बेटी दियां सहेलियां कैसियां ने, मेरी औलाद मेरे बेटे दे दोस्त किधरे चोर और डाकू थे नहीं, किधरे नशई थे नहीं, ये ख्याल रखा कर। क्योंकि अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस है, आपने इरशाद फरमाया अर्रजुलु अला दीनी खलीलिही, कि बंदा अपने दोस्त दे दीन ते हुंदा है। जदों किसी दे बारे पता करना होए ये बंदा कैसा है, उनके दोस्तां नूं देख लो, उनकी बैठक देख लो, उनकी मजलिस देख लो, उनके कोल जेड़े लोग आंदे जांदे ने उन्हां नूं देख लो कैसे लोग ने, तुहानूं पता चल जाएगा बंदा इस तरह दा। अगर बच्चे दे दोस्त खराब हो गए ना, अगर गलत मजलिस अंदर बह गया तो याद रखना बच्चा बिगड़ जाएगा। तेनू परवाह नहीं, रात नू 10 बजे आ रहा है, 11 बजे, 12 बजे, 1 बजे आए, 2 बजे आए, तेनू कोई फिक्र नहीं। फिर गिले करना है, शिकवे करना ना करया कर गिले शिकवे। अल्लाह अकबर। अर्ज कर रहे हैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया औ इल्मिन युनतफउ बिही, दूसरा सदका जारिया, फरमाया फायदा मंद इल्म। और तीसरी बात इमाम उलंबिया ने फरमाया रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इरशाद गिरामी, अगर कोई किसी भाई नू बात कड़वी लगे ना तो मादरत चाहना, माफ़ी मंगना, थोड़ा छोटा भाई हाँ, तुसी मेरे बुजुर्ग हो, लेकिन अगर ये बातां ना दसियां ना कीतियां तुसी ही क़यामत वाले दिन गिरेबान तो पढ़ना है। अपनी जिम्मेदारी समझदे होया ये बात कर रहे हैं, इस मौजू नू जिक्र कीता है। आओ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस मुबारका, इमाम उलंबिया ने फरमाया रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इरशाद गिरामी के तीसरा अमल, तीसरा काम जड़ा सदका जारिया औ वाला दिन सालिहिन यदऊ लहू, फरमाया कि नेक औलाद जड़ी तेरे वास्ते तेरे मरण तो बाद दुआ करे ते नेक औलाद बने दी। हदीस दे अल्फाज ते गौर करो ना यार, औ वलदिन सालिहिन, नेक औलाद। अल्लाह अकबर। नेक औलाद बनेगी कदों? जदों तुहानू टच मोबाइल लेके देंगा, जदों नेट वाला मोबाइल घर अंदर स्पेशल उनके वास्ते नेट लगवाएगा, उदों औलाद नेक बनेगी ना। जदों उनके वास्ते केबल और जनाब टीवी और VCR का बंदोबस्त करेगा, अल्लाह अकबर,
ادوں اولاد نیک بنے گی، ادوں تے ڈوم کنجر مراسی بنے گی، کیونکہ انہیں کنجرانوں دیکھنا ہے تے کنجر ہی بنے گا۔ جدو ناچ گانا دیکھے گا، ناچ گانا گائے گا، ڈرامہ دیکھے گا، ڈرامے کرے گا، فلم دیکھے گا، فلمہ بنائے گا، تینوں بھی وہی چکر دے گا جی میں چکر دیکھے گا۔ پھر تو کہنا ہے میری اولاد میری نافرمان ہوگی، قاری صاحب کی کریے، گل ہی نہیں مان دی، کوئی دعا کرو، اتھے قاری صاحب دی دعا کی کرے گی، تو تے اپنی اولاد دی تربیت ہی نہیں کی تھی، تیری ذمہ داری ہے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اولاد صالح یدعو لہو، فرمایا نیک اولاد جدو تو اپنے بچے نو جناب چلن جوگا ہو جائے، ٹورن جوگا ہو جائے، اپنے بچے نو انگلی لگا کے مسجد اندر لے کے آئے گا، جدو تو اپنے بیٹے نو قاری صاحب دے سامنے بٹھائے گا کہ جناب ایتھے تجھ قرآن پڑھنا حدیث پڑھنی ہے، اے قاری صاحب نے انہاں دے کل قرآن سنت دی تعلیم حاصل کرنی، او جدو تو اپنی اولاد نو پروگرام تے لے کے آئیں گا، جدو اپنی اولاد نو جلسیاں دے اندر، کانفرنساں دے اندر، جدو نیک مجلساں دے اندر لے کے جائیں گا، جدو اپنی اولاد نو قرآن دا ترجمہ پڑھائیں گا، وہ تو تیری اولاد نیک بنے گی۔ اللہ اکبر۔ اللہ میرے دوستا آؤ ذرا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی، آپ نے فرمایا قیامت والے دن جنت اندر ایک بندے دا اچانک درجہ بلند ہوندا ہے، بلند ہوندا، اللہ اکبر۔ اللہ تے بندہ حیران ہوندا ہے، اللہ پاک کے عرض کردا یا اللہ میرا درجہ بلند کیوں ہویا، اے والا مقام میرا بلند کیوں بنیا، اللہ اکبر۔ میرا کوئی ایسا عمل تے ہے نہیں کہ اتنا اونچا درجہ مل جائے، اللہ اکبر، اللہ اکبر۔ تے امام الانبیاء نے فرمایا، رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انہوں جواب دیتا جاندا ہے کہ تیرے بیٹے نے آج تیرے واسطے استغفار دی دعا کی تیے، اس واسطے جنت اندر تیرا مقام بلند ہو گیا ہے۔ اے ہوئی اولاد اگر اندی تربیت کریں گا دنیا دے اندر تیری نیک نامی دا باعث بنے گی، اے ہوئی اولاد جدو اندی تربیت کریں گا قیامت والے دن تیرے درجات دی بلندی دا سبب بنے گی۔ اے ہوئی اولاد جدو انہوں تو نمازی بنائیں گا نا، یاد رکھنا ہے دعا کرے گے ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی، ربنا اغفر لی ولی والدی، ربنا اغفر لی ولی والدی، ربنا اغفر لی ولی والدی۔ اللہ سونیا مینوں بھی معاف کر دے، میرے ماں باپ نو بھی معاف کر دے، میرے بابا جان تیرے کول چلے گئے، یا اللہ میرے بابا نو میری ماما نو معاف کر دے۔ جدو اپنی اولاد نو نمازی بنا کے جائیں گا پھر اولاد تیرے واسطے دعا کرے گی۔ اگر تیری اولاد نمازی نہیں تے تڑپ جانا، اگر تیری اولاد نمازی نہیں فکر مند ہو جا، اگر تیری اولاد دین تو دور ہے تے جناب والا اس پریشانی نو اپنے دل و دماغ تے سوار کر لے، اپنی اولاد نو دیندار بنانا ہے، اپنی اولاد نو نمازی بنانا ہے، اپنی اولاد نو قرآن و سنت دا پابند بنانا ہے۔ یاد رکھنا اللہ پاک دا قرآن کہہ رہا ہے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، ایمان والو خود بھی جہنم کی آگ سے بچ جاؤ اور اپنی اولاد کو بھی جہنم کی آگ سے بچا لو، خود بھی قرآن و سنت پابند اور اپنی اولاد دی بھی ایسی تربیت کرو کہ اللہ دے فرما بردار بنن، رسول پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نال پیار کرنے والے بنن، دین والے بنن، اسلام والے بنن۔ اللہ کے دعا باتاں تے اور بھی بہت زیادہ، حکیم لقمان جڑی انہیں اپنی اولاد اپنے بیٹے دی تربیت کی تھی، بڑا پیارا واقعہ اور بڑیاں پیاریاں گلاں انہیں اپنے بیٹے نو سمجھائیاں۔ کوشش کروں گا اگلے خطبہ جمعۃ المبارک اندر وہ باتاں بیان کراں۔ اللہ جو سنیا ہے جو سنایا اللہ عمل کرنے دی توفیق عطا فرما۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔